جی میرے استاد محترم حاجی خضر حیات گل صاحب جناب دی لکھی ہوئی نظم آل سنگت دی نذر کرساں کہ ہک کنجری جاندی اے شریف دے در تے، تے شریف آدمی اوہنوں کی آہدا اے کہ پچھاں پیر ہٹا لے چوکھٹ توں، سانوں ملک دے وچ بدنام نہ کر۔ ساڈا چون وقار اے دھرتی تے، توں کنجری ایں نیلام نہ کر۔ تے توں گھر گھر رات گزاردی ایں، تیرا در در جاون پیشہ اے۔ میں عزت دار جے لوکاں دی، تیرا قدر گھٹاون پیشہ اے۔ تے توں پیسے خاطر وکدی ایں، تیرا یار بناون پیشہ اے۔ بدکار قسم دے اڈے نوں تیرا صرف چلاون پیشہ اے۔ تے رہی کنجری رات شریفاں تھاں، ایہہ گل مخلوق تے عام نہ کر۔ ساڈا چون وقار اے دھرتی تے، توں کنجری ایں نیلام نہ کر۔ تے ایہہ گھر اے صرف شریفاں دا، ایتھے حاجی صاحب وی آؤندے نیں۔ تے ساڈے دارے آن تریجے دینہہ، بہہ شیخ کچہری لاؤندے نیں۔ تے جیہڑے باقی شہر دے واسی نیں، ایہہ ساڈی جتیاں چوندے نیں۔ تے میرے بال ہمیشہ عزت دی پئے روٹی کھا کے سوندے نیں۔ تے تیرے آون ڈھیر گھٹا چھڑیے، جا نیواں ہور مقام نہ کر۔ ساڈا چون وقار اے دھرتی تے، توں کنجری ایں نیلام نہ کر۔ اور سنگت آلیو کہ توں جسم فروشی عورت ایں، تینوں کہیں وی تائیں اپنایا نہیں، تے تینوں عزت دار محلے دی کسے عورت کول بہایا نہیں، تے تینوں کہیں دا ہو کے جیون دا کوئی طور طریقہ آیا نہیں۔ اساں قبرستان شریفاں دے بدکار کدی دفنایا نہیں۔ تے کوئی کول کھلوتی ویکھ نہ لئے، جا گل تے ہور انعام نہ کر۔ ساڈا چون وقار اے دھرتی تے، توں کنجری ایں نیلام نہ کر۔ تے سنگت آلیو، جس ٹائم کنجری ایہہ گلاں سنیاں، اگوں کنجری جواب دیندی اے کہ میں کدن کوئی جمدی کنجری ساں، ایہہ میتھے دین شریفاں دا۔ کہ میں کدن کوئی جمدی کنجری ساں، ایہہ میتھے دین شریفاں دا۔ میں دسنا پھول کے نہیں چاہندی جو جرم اے عین شریفاں دا۔ زردار جو شیخ شریف آنے، اوہ دولت وار شریف ہو گئے۔ کئی وار میرے اوہ کوٹھے تے گئے، رات گزار شریف ہو گئے۔ تے اوہدے لوکے ہن شریف جو ہے دے بچے چار شریف ہو گئے۔ بدکار طوائف میں کنجری آں، اوہ عزت دار شریف ہو گئے۔ میں ڈھاک تے چایا اے، ویکھ تاں سہی انمول ڈیزائن شریفاں دا۔ میں دسنا پھول کے نہیں چاہندی جو جرم اے عین شریفاں دا۔ اور سنگت آلیو کہ کسے گھنگرو آندن پیراں دے، کسے چھاپ نشانی آندی اے، تے کسے سرخی پاؤڈر آندا اے، کسے گل دی گانی آندی اے، تے کسے کھول شراباں آندیاں نیں، کسے وار چوانی آندی اے۔ کوئی جتنی زر دا مالک آ، میری رول جوانی آندی اے۔ تے کسے سر دی چادر آندی نہیں، توں بندے فین شریفاں دا۔ میں دسنا پھول کے نہیں چاہندی جو جرم اے عین شریفاں دا۔ سنگت آلیو، جس ٹائم شریف آدمی ساری گل سنی تے کی آہدا اے کہ ہن پیر ہٹا نہیں واڑا توں، جے عزت دا جینا چاہنی اے۔ کہ ہن پیر ہٹا نہیں واڑا توں، جے عزت دا جینا چاہنی اے۔ راہ رب دے لا جو کول تیرے، جے نیک سدینا چاہنی اے۔ تے ہے ڈھیر سوادی بندگی دا، جے شربت پینا چاہنی اے۔ میں نام نویکلا دینا ہاں، توں سوچ بلینا چاہنی اے۔ تے توں گل نوں آکھ ہمیشہ لئی، توں گل نوں آکھ ہمیشہ لئی، ایہہ گھر اے بین شریفاں دا۔ میں دسنا پھول کے نہیں چاہندی جو جرم اے عین شریفاں دا۔